کالیں دیوالی نے بے کی عرض کی تھی یا اللہ کہتے ہیں بلال اٹھ جاوے یہ کہتے ہیں تیری بارگاہ جو غریب اٹھن پھر گل سونا گئے عرض کی تھی یا اللہ جے میری گل سنن ہو رے ایمان لے آن عرض کی تھی یا اللہ تیرا کی حکم ہے اللہ نے فرمایا کملی والے ابو جال ایمان لے آوے نہ لے آوے ابو لہب ایمان لے آوے نہ لے آوے عتبہ کلمہ پڑھے یا نہ پڑھے میں تیری بارگاہ چ بلال اٹھن نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ کے اندر رب تعالیٰ نے پوری روح انسانیت نو خطاب فرمایا ارشاد فرمایا یا ایوہ الناس اے لوگو
اللہ کریم دے مخاطب کرن دے انداز مختلف نے قدرے اللہ کریم یا ایوہ الذین آمنو کہہ کے ایمان والوں پکار دے کدے یا ایوہ الناس کہہ کے اللہ کریم سارے انسانوں پکار رہے کدے یا ایوہ الانسان کہہ کے اللہ انسان مخاطب فرما رہے اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے سارے انسانوں خطاب فرمایا ارشاد فرمائے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثا فرمایا اے انسانوں اسا توہانوں ایک مرد اور ایک عورت چ پیدا فرمایا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ارشاد فرمایا کہ توہانوں پیدا کرنے تو بعد توہانوں تخلیق کرنے تو بعد اساں تو ہاڑے تعارف دے واسطے تو ہاڑے قبیلے بنا دیتے تو ہاڑیاں برادریاں بنا دیتی ان اکرمکم عند اللہ اتقاکم فرمایا بے شک اللہ دے قریب تے اللہ دے قرب والا تے اللہ دی بارگاہ چے عزت والا اکرام والا اوے جڑا متقی تے پرہیزگار ہے جڑا سب تو زیادہ متقی ہے ان اللہ علیم خبیر فرمائے بے شک اللہ علیم یعنی علم والا بھی ہے خبیر یعنی خبر رکھن والا بھی ہے گرامی قدر حضرات اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے انسانوں دی اوقات یاد کرائی تے فرمایا انسان میں تینوں ایک انسان ایک مرد ایک عورت جو پیدا فرمایا اپنی برادری تے ناز نہ کری کہ میں چیمہ وا میں چٹھا میں راجپوت میں چٹھ صاحب میں بٹ صاحب میں چودھری صاحبہ ارشاد فرمایا وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا کہ آج جڑی اسا تو ہڈیاں گروہ بدیاں کیتیاں نے اسا تو ہانو قبیلے تے برادریاں بنائیاں ارشاد فرمایا کہ صرف تیرے تعارف دے واسطے کہ فلاں انسان فلاں برادری دے تیرا تعارف ہو جاوے تو جو قدرتی نگاہ دے اندر ویکھے کہ اللہ دی بارگاہ کون زیادہ عزت والا ہے تو اللہ نے ارشاد فرمایا کہ میں برادریاں نہیں ویکھدا خواہ کو چیمہ ہے کو چٹھا ہے راجپوت ہے رانا صاحب ہے چٹ صاحب پٹ صاحب چودھری صاحب یا کوئی بھی ہے نہ عربی ویکھ دے نہ عجمی ویکھ دے نہ کالا تے نہ گورا ویکھ دے فرما ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دی بارگاہ چے عزت والا تے اکرام والا اوہ جڑا تقوی والا تے پرہیزگاری والا ہے کوئی بھی ہوئے کسے بھی برادری نہ دا تعلق ہوئے کسے نسل دے نالو دا تعلق ہوئے اللہ نے ارشاد فرمایا کہ میری بارگاہ دے اندر عزت والا تقوی والا ہے پرہیزگاری والا ہے او دی بارگاہ وچ عزت والا او یہ جڑا جتنا او دے احکام تے عمل کرے تے گناہاں تو جتنا بچ جاوے تقوی کی یہ علماء نے ارشاد فرمایا کہ جتھے جاوند اللہ نے تینوں حکم دیتا ہے تیرا رب جدو تینوں ویکھے تو اوتھے ہی نظری آوے تے جتھو اللہ نے تینوں منع کیتا ہے تیرا رب جدو بھی ویکھے تو اوتھے کدے بھی نظری نہ آوے انہوں ہی تقوی تے پرہیزگاری کیا جاتا ہے اللہ فرماتا ہے کہ میری بارگاہ دی عزت چاہنا ہے تے پھر تقوی اختیار کر متقی بن جا پرہیزگار بن جا او دی بارگاہ چ سارے ایک جیسے نے اس واسطے اللہ نے سارے انسانیت نو خطاب فرمایا ارشاد فرمایا یا ایہا الناس اے انسانوں گرامی قدر حضرات آئیوں نبی کریم علیہ السلام نے خطبہ حجت الوداع دے موقع تے عظیم خطبہ جڑا ارشاد فرمایا دے وچ میرے نبی نے فرمایا کسے کالے نو کسے گورے تے کوئی فوقیت نہیں کسے عربی نو کسے عجمی تے کوئی فوقیت نہیں امیر نو غریب تے کوئی فوقیت نہیں میرے نبی نے ارشاد فرمایا عزت والا او یہ جڑا تقوی والا ہے اللہ دی بارگاہ چ
قرب والا او جڑا جتنا زیادہ تقوی والا آئے پرہیزگاری والا ہے سارے انسانوں نے برابر کر دیتا اس واسطے جدو حاجی حج کرن جاندا ہے تو تسا ویکھیا امیر ہووے یا غریب ہووے سارے نو حکم ہے کہ جدو اللہ دی بارگاہ وچ آویں تے احرام بند کے آ دو چادراں سلائی بھی نہیں کرانی کہ امیر کسے چنگے کولوں تے غریب کسے ماڑے کولوں سلائی کرا کے نہ آوے فرمایا سارے ان سیلے کپڑے پہن کے سفید لباس پہن کے میری بارگاہ چ آؤ آ کے انہاں پتھراں تے بیٹھ جاؤ کدے نہ پتھراں تے صفا مروہ تے دوڑاں لگوا رہے جدو مسجد چ آ جاؤ پچھلی صف وچ مالک فیکٹری دا تے اگلی صف وچ او دا ملازم ہے ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز او دی بارگاہ چ جدو آؤ گے سارے برابر اللہ رب العزت نے سارے دو اچھا تے نیواں ہونا مکا کے فرمایا میری بارگاہ وچ تقوی والا پرہیزگاری والا عزت والے ورنہ سارے برابر ہیں سارے برابر گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بار بار انسانوں اترس عطا فرمایا آج دا خطبہ جمعۃ المبارک بھی اسے ہی عنوان دے کہ انسانہ دی برابری کیے اور معاشرے دے اندر عدل تے انصاف پھر کس طرح کیتا جا سکتا ہے ادھے میں چند منظر آپ احباب نو نبی پاک دی سیرت طیبہ اور اسلام دی تاریخی جو عرض کرنے نے پڑھئے قرآن بھائی بولو بولو سبحان اللہ کوئی قصور تو کوئی رائے ونڈ تو کوئی ماشاءاللہ پھول نگر تو کوئی شیخ پورا سرگودا ایک ایک نام لواں بے شمار سارے شہر ماشاءاللہ کہندنے سیالکوٹ تو بھی تو سارے آئیو اس واسطے کہ اور رل کے نبی پاک دا ذکر سن کے آئیے تے کر کے آئیے خالی نہ جایا جے اپنی جھولیوں سبحان اللہ کہہ کے ثواب نل بھر کے لے کے جائیو اچھا بولو سبحان اللہ تے چلیے مدینے جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چکے بولو سبحان اللہ زور نہیں تسی لگا رہے میں نے پتا ہے اچھا بولو تو زور لگا کے اللہ کریم نے رضا فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر نوجوانوں دا ترجمہ آسان کر کے عرض کراؤ کوئی عربی سلطان آیا کوئی عربی سلطان آیا او بڑے جی دے کول آیا عربی سارے نل کے نبی دے نات خاں بن جاؤ عربی سلطان آیا بھائی کوئی عربی سلطان آیا اے نیویاں اچھے آدھے سونا فرق مٹانا آیا اے نیویاں اچھے آدھے سونا فرق انج نہیں بھائی سارے مل کے پڑھو اے نیویاں اٹھیا دے سونا فرق مٹانا آیا نوجوانوں اے آیت اللہ نے کدو نازل فرمائی جدو فتح مکہ دا دیاڑا آیا سارے مکہ دا چودری کھڑے نے میرے نبی کریم نے ویکھیا عربی شہزادے بھی کھڑے نے بڑے بڑے گھورے رنگا والے کھڑے نے 10,000 صحابہ دا اجتماع کافران دے بڑے بڑے چودری کھڑے نے میرے آقا نے زور دی نماز دا ویلا کونے دے والی دی آواز گونجی میرے آقا نے فرمایا بلال کتھے گورے بھی کھڑے تھے چودری بھی نہ گورے نو بلایا
تے نہ چودھری نو بلایا انہوں جڑا رنگ ویچے سب تو کالا سی تے برادری دا بھی غلام ہے میں تینوں دسا میرے آقا علیہ السلام نے کیویں معاشرے چ برابری پیش فرم زور دی نماز دا ویلا تے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرما بلال کتھے وے معاشرے دے اندر بیماری سی تفاخر دی فخر دی غرور دی تکبر دی اکڑ دی ہن میرے نبی چونکہ حکیم مطلق دے محبوب بن کے آئے نا ہن حکیم نے علاج کرنا ہے اس بیماری دا جڑی معاشرے جو پھیلی گئی سید عالم نے سارے چودھریاں دے اجتماع چ کھلو کے نا تے گوریاں دے اجتماع چ کھلو کے میرے نبی فرمایا بلال کتھے حاضر ہو گئے فرمایا اذان پڑھ پڑھ اذان کعبے دی چھت تے چڑھ جا ہن میرے نبی بیماری دا علاج کرن لگے نہیں بھائی وہ جنی سینے دے اندر تفاخر دی بیماری سی نا فخر غرور تے تکبر ہن میرے نبی کی میں نکال رہے علاج کی میں کر رہے میرے نبی نے کالے بلال نے فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ تو انہوں یاد ہے کہ بلال جدو کعبے دی چھت تے چڑھ لگے نا تے مڑ کے نبی پاک والے ویکھیا اکھا کملی والے او ویکھو او چودھری میں نو ویچ دا سی تے او چودھری میں نو خرید دا سی انہاں مکہ دیاں گلیاں چے میرے گلے چے رسا ڈال کے تے میں نو گلیاں چے گسیٹ دے رہے ہیں چودھری نے معاشرے دے امیر لوگن تے میں غریب بیاں تے آزاد کردہ غلام بیاں میں حبشہ تو ٹوریا تے عرب دی اس سرزمین تے ایک گوریاں دی بستی ویچ آیا تے میرا رنگ بھی کالا تے میں نہ چودھریاں تو اچکی میں ہو جاؤں کیونکہ میں کتابت پڑھیا کہ اس معاشرے دے اندر غلام دی اتنی اوقات بھی نہیں سی کہ غلام اپنی نگاہ اٹھا کے اپنے مالک دے چہرے والے بیکھے کیونکہ غلام جدو نگاہ اٹھاندہ تو دے منہ تے تھپڑ لگ دے کہ تو نگاہ کیوں اٹھائی اکھ کیوں اٹھائی ہے اکھ نیمی کر گردن نیمی کر وہ بھی ویلت کائنات نے ویکھیا کہ جدو غلام اپنے آقا دی جتی نو توپ بھی چک کے چھامے کر دے تو نو مار پہن دیئے کہ مالک دی جتی نو ہاتھ کیوں لگائے اتنی بھی غلام دی اوقات نہیں حضرت بلال حبشی دے دین چا خیال آیا تے عرض کی تھی یا رسول اللہ میں غلام تے اسار چودھری تے میں اچھا کیویں ہو جاواں واہ کریم محبوب تیرے عظمت و صدقے میرے نبی نے بیماری دا علاج کیویں فرمایا فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ جا میں دنیا دے چودھریوں نو آئی دسنا تو آڈے نالو محمد دے کمی دا مقام بہت آجے بولے نہیں سبحان اللہ اچھا بولو جنہوں حضور دے فیصلے تے ناز آیا ہے اولاد والی صلی اللہ علیہ وسلم نے فرما بلال کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ نوجوانوں جڑ پہلے بلال کعبے دی چھت چڑھن لگے ہن بلال دا قد نیواں چھت چائے بلال نے مڑ کے نبی ول ویکھیا کیویں چڑھا میرے نبی نے دوسرا علاج کیتا اولاد والی نے فرمایا کوئی عربی کوئی گورا میرے بلال دے قدمہ دے تھلے کندے رکھ دیوں بلال کسے دے کندے دے پیر رکھ کے چڑھ جا بلال پھر رو پہ عرض کی تھی کملی والے میں غلاموں کے نہ چودھریاں دے کندیاں دے پیر کیویں رکھا میں کالایوں کے نہ گوریاں دے کندیاں دے پیر کیویں رکھا فرمایا بلال کسے دے کندیاں دے پیر رکھ کے چڑھ جاؤ میں دنیا نو آئی دسنا چاہنا جڑے نیویں ہوندے نے محمد آسرا دے کے اچھا کر دے آئی دسنا سبحان اللہ آگے چھتے کنا چنگلیاں تے اذان تے چودھری کھڑے حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت فرمان دیں جدو بلال اذان پڑھ رہے نا تے کافران دیا میٹنگاں شروع ہو گئی
دو تین اوتے کھلو کے گلہ پہ کر دینے دو تین اوتے کھلو پہ گلہ پہ کر دینے تے گل کی کر دینے اچھا نہیں کان وچ کان چ ایک دوسرے نو کی کہہ رہے نے ایک بول کے کی کہندا ہے کہندا شکر ہے میرا باپ مر گیا ہے میرے باپ نے دن نہیں دیکھا کالے رنگ دے حبشی غلام کعبے دیئے چھتاں تے چڑھ گئے کافر بول کے کہنے لگا شکر میرا ابا مر گیا انہیں دن نہیں دیکھا ایک کافر کول کھلوتا کہ اس طرح کر کے تے حضرت بلال وال بڑی حسرت دی نگاہ نہ ویکھیا نہ کعبے تے اذان پہ پڑھ دینے تے پتہ کی بول کے کہندا ہے لباں چ لفظ کی کہندا جویں اللہ دی مرضی ہے ہن بس نہیں نہ چل رہا چودھریاں دا تے حضرت بلال وال اشارہ کر کے کہندا جویں اللہ دی جویں رب دی پھر مرضی ایک بول کے کی کہندا ہے سہیل بن عمر او بول کے کہنے لگا اللہ نے کالا کام ملیا سی کالا کوا معذاللہ کہ کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑے تو گورا نہیں ملیا ایک گلاں پہ کر دیں علامہ شیخ محقق فرما دیں اس ویلے ابو سفیان بھی قریب کھڑا سی اس ویلے اجے کلمہ نہیں پڑیا تے سہیل بن عمر بول کے کہنے لگا تو بھی کچھ کہنا کچھ کہہ تو بھی مکہ دا چودھری ہے اب ایک کی پیا ہوندہ ساڑھے سامنے کالے رنگ دا بلال کعبے دی چھت چڑھ گیا ابو سفیان بول کے کہنے لگے میں کچھ نہیں کہنا جے محمد نے او روڑے نو آکے پوچھ لینا کہ کی پہ گلاں کر دے سانتے اور روڑے نے دس دینا ہے میں نہیں کہنا اسی بولے ہی نہیں سبحان اللہ اجے کلمہ نہیں پڑھیا پر ویخ محمد دی ذات ایمان کے میں دے ابو سفیان نے کہا جے محمد نے او پتھر نو آکے پوچھ لیا نا کہ کی کے گلاں پہ کر دے سانتے تے پتھر دس دینی ہے میں کچھ نہیں کہنا ادھر کون ہے دے والی خرامہ ٹورے نا انہا چوہاں دے قریب آگے سہیل بن عمر وال ویکے نا عمر بن سہیل وال ویکے میرے نبی انج ویکے فرما دے تو کی آکھیا سی کہنے لگا جی میں آکھیا سی ایک کالا ہی ملیا سی کعبے دی چھت چڑھاونو دوسرے وال ویکے نا تے نبی کریم فرما دے تو آکھیا سی نا جی میں اللہ دی مرضی کہندہ جی تیسرے وال بے کہ نبی کریم فرما دینے تو ایک کہہ رہا سا نا کہ شکر ہے میرا رب مر گیا انہیں دن نہیں ویکھیا کہندہ جی ابو سفیان وال ویکھیا میرے نبی تے ہاتھ جوڑ کے کہندہ جی میں کچھ نہیں آکھیا اے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جی ابو سفیان ہاتھ جوڑ کے کہندے میں کچھ نہیں آکھیا ہاس کے میرے نبی فرما دینے میں نے پتا تو کچھ نہیں آکھیا میں تیرے علم غیب تو بھی صدقے جاواں حضور نے فرما میں نے پتا تو کچھ نہیں آکھیا نوجوانوں اس موقع تے اللہ نے یہ آیت نازل فرمائی اس موقع تے اللہ نے چودھریوں دے غرور تے تکبر ہی توڑ دیتے پڑھئے ہن قرآن ہن آسانی نہ سمجھ آوے گی آیت پاک دی اللہ نے رجا فرمائی یا ایھا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر پروردگار نے فرمایا کوئی کالا گورا ایک دوسرے تے ناز نہ کرے اللہ نے فرمایا ایک مرد عورت سارے نو پیدا کیتا اللہ نے فرمایا پیدا ہون جو سارے برابر ہوں اللہ نے فرمایا میں برادریاں بھی توڑیاں آپ بنائیاں اس آواز سے کہ تو آڈا تو عربے ہو جائے فرمایا جے عزت بالا بیکھنا جائے اللہ نہ چودھری بیکھ دائے نہ او کسے دے رنگ بیکھ دائے اکثر میں جملہ پڑھیا کرنا مکہ دے ایک محلے جاتی مارو رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے نام دا ابو لہب ہے اللہ نے فرمایا تبت یدا
अबी लहबी तब अल्लाह ने फरमाया बोला बा तेरे हाथ टूट जान बर्बाद हो जाए। अर्ज की थी अल्लाह गोरई बड़ा है, जात दा भी चौधरी है, 8 किलो सोने दा मालिक है। अल्लाह फरमाया मैनू सोना नहीं लगदा। अर्ज की थी अल्लाह सोना कौन है? फरमाया मक्के दे एक मोहल्ले जाती मारे, रंग दा भी गोरा है, जात दा भी चौधरी है, 8 किलो सोने दा मालिक है। फरमाया मक्के दे दूसरे मोहल्ले जाती मारे, रंग दा भी काला है, जात दा भी गुलाम है, टुटी हुई जुत्ती पाने वाला, ओदी कमर भी झुकी हुई है, ओदा लिबास तार तार है, हालत दिल फिगार है, चेहरे ते गर्दो का बार है, आवाज आई एदे नाल प्यार है, क्योंकि एदा नाम पिला सानू एदे नाल प्यार है। कैसा उच्चे ते नीवें दा फर्क मिटाया है ना। फखर ते गरूर की बीमारी मुका देती मेरे नबी ने। उच्चा बोलो सुभान अल्लाह। नौजवानों में सवाल थे पे पढ़ता सा अरबी सुल्तान आया कोई अरबी इंज नहीं भाई हाथ चौके अरबी जिदे को लाया पड़े अरबी हाथ चौके नारा लगा के गा वो अरबी सुल्तान आया ए नीवे उच्चे आदे सोना फर्क मिटाना आया ए नीवे उच्चे आदे सोना फर्क मिटाना आया। नौजवान मेरे नबी ने कालिया नू सीने नाल लाया, मेरे नबी गरीबां ते माड़ियां नू सीने नाल लाया। एक दिन अबू जान ते मक्के दे चौधरी कहने लगे कमली वाले असी तेरी गल सुनना वांगे, असी तेरी महफिल जाके बैठया करांगे। तुसी कहंदे हो काफिर मेरी गल सुनदे ही नहीं, काफिर मेरी गल सुनदे ही नहीं। वकील ही और रब्बिन है उलाई कौम ला युमिनून। कौन है वाली एक दिन ना आसमान वाल वेख के ना ते एवें ना रो के ते अर्ज कीती या अल्लाह ये मेरी गल नहीं सुन दे। हाय हाय क्या प्यारा अंदाज से मेरे नबी दा। पत्थर भी खा ले, कढ़िया ते भी टुर लिया, मारा भी खा लिया ते फिर भी रो के ना आसमान वाल वेख के अर्ज कीती नहीं मान दे। ऐसा प्यार अल्लाह नू अल्लाह फरमाया वकील ही। अल्लाह फरमांदा मैनू तेरी इस बोली दी कसम है सोने, जदों मैनू कहना वकील ही या रब ऐ मेरे रब कौमुल ला युमिनून, या अल्लाह मेरी कौम ईमान नहीं लेके आंदी। वकील ही या रब्बी इन्ना उलाई कौमुल ला युमिनून। जदों गल ना सुनी तो काफिर आके कह लगे तू कहना तो असी तेरी गल नहीं सुनते, असी सुनांगे तैयार आ, पर साड़ी एक शर्त है। मेरे नबी फरमाया शर्त की। अबू जहल ते उतबा ते उतैबा ते शैबा कह लगे कि आज तेरी महफिल च बिलाल, अम्मार बिन यासिर, सुहेब रूमी और बीबी सुमैया साढ़े खरीद कीते गुलाम, असा इन्हां नू खरीदया ते असा इन्हां नू बेचिया। असी तुहाडी महफिल चाहुंदे आ ते तुसी कहंदे हो कि आज इत्थे अम्मार बैठा है, अबू जहल भी इत्थे बह जावे, आज इत्थे बिलाल बैठा है, उतबा भी इत्थे बह जावे ते असी इन्हां दे बराबर बैठिए। एक शर्त है कि असी तेरी गल सुनांगे कि जदों असी आ जाइए ते बिलाल नहीं बैठना चाहिए।
بلال نو باہر بھیج دے، عمار بن یاسر نو اٹھا دے، صہیب رومی نو اٹھا دے، ایک غریب اٹھ جامن تے امیران دی محفل علیحدہ تے غریبان دی علیحدہ سجے۔ اے میرے نبی آسمان وال ویکھیا، بولے ہی نہیں سبحان اللہ۔ کالیں دے والی نے بے کے عرض کی تھی، یا اللہ کہتے نے بلال اٹھ جاوے، یہ کہتے نے تیری بارگاہ جو غریب اٹھن پھر گل سونا گئے، عرض کی تھی یا اللہ جے میری گل سنن ہو رے ایمان لے آن، عرض کی تھی یا اللہ تیرا کی حکم ہے، اللہ نے فرمایا کملی والے ابو جال ایمان لے آوے نہ لے آوے، ابو لہب ایمان لے آوے نہ لے آوے، عتبہ کلمہ پڑھے یا نہ پڑھے، میں تیری بارگاہ چ بلال اٹھن نہیں۔ جڑے چودھری نے بہنا بلال دے نال بیٹھا، اللہ فرمان نا چودھریو ایمان لے آؤ لے آؤ، نہیں لے آؤ نیا لے آؤ، پر جے بیٹھنا تے محمد دے کمیاں دے نال بہنا ہوئے گا۔ آؤ بیٹھو تھے مصطفیٰ دے غلامہ دے نال بیٹھو، اتھے سارے برابر نے، کوئی چودھری نہیں، کوئی کمی نہیں، کوئی ماڑا، کوئی غریب نہیں، اللہ فرمائے سارے کٹھے بیٹھو، ایتھے بیٹھو۔ واہ مدینہ دیا تاج دارا، میں تیرے دربار دی عظمت تو صدقے، اتھے بلال بیٹھے، اتھے عمر فاروق بیٹھے، او عمر جدے کول سارا عرب ڈر دے، گل سناواں چلو تسی بھی سبحان اللہ بولو گے تو سناواں گا۔ بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں، مرشد والا بولے سبحان اللہ، جنہوں کملی والا دا غلام ہونتے نازے ہو بولے سبحان اللہ۔ سبحان اللہ۔ گرامی قدر حضرات، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ غفار قبیلے دے چودھری سن۔ ایک دن حضرت بلال حبشی دے کول بیٹھے تھے، صحابہ کے بار تشریف فرمانے تھے، گل وچنا گرما گرمی ہو گئی۔ حضرت ابو ذر غفاری دا موقف کو جو ہور سی، حضرت بلال حبشی نے فرمایا، آپ نے فرمایا نہیں نہیں جی انج نہیں، انج ہونا چاہیے۔ غفار قبیلے تے چودھری حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے، حضرت بلال نے بڑے غصے نہ مخاطب کر کے کہنے لگا، بلال تو میرے مقابلے چ گل کر رہے، میں انج کہہ رہے تھے تو کہنا انج نہیں، انج میں چودھری تے تو غلام۔ حضرت ابو ذر غفاری دے لبا چ اس ویلے ایک جملہ نکل گیا، کہنے لگے چپ کر کالیا، چپ کر کالیا۔ حضرت ابو ذر غفاری دے جدو لبا چ لفظ نکلے تھے، حضرت بلال ہن نبی دے لاڈلے سن، اٹھ کے ہو گئے کھڑے تھے، فرماندے نے میں دسنا نہ نبی پاک نو، انہاں منو کالا آکھے ہے، اے ناز کنے دیتے سن۔ اٹھ کے حضرت بلال حبشی آگے میرے نبی دی بارگاہ وچ تے رو رو کے نہ تے عرض کی تھی، یا رسول اللہ آج ابو ذر غفاری منو کالا آکھے، بس میرے نبی دے تیور بدل گئے۔ حضور نے فرمایا جلدی بلاؤ نا ابو ذر غفاری نو۔ حضرت ابو ذر غفاری دے کنہ چ جا کے کسے دسے تیری شکایت نبی پاک دی بارگاہ چ لگ گئی ہے، احساس ہویا کہ میں تے غلط کر بیٹھا، دوڑ کے آئی نبی پاک دی بارگاہ چ، آؤ مسجد نبی دے دروازے چ پہنچے نا تے اوتھوں ہی ہاتھ جوڑ لے، اوتھے ہی ہاتھ جوڑ لے مسجد نبی دے دروازے چی تے عرض کر دینے کملی والے ہاں تو بھی معاف کر، تیرا رب بھی معاف کرے، تے بلال نو میں پہ راضی کر لینا۔
اتنے سبحان اللہ بندی سی ویسے اے ذہن سازی کن نے کی تھی میرے نبی نے پہلے خیال آیا کہ میرے کو غلطی ہو گئی عرض کی تھی کملی والے بلال میں راضی کر لینا نوجوانوں سارے مدینے کٹھے کٹھے نہیں حضرت ابو ذر غفاری مدینے دی مسجد نبی دے دروازے دے سامنے چوک اس چوک جا کے زمین تے لیٹ گئی اپنے رخسار زمین تے رکھ لئی سارے مدینے والے کٹھے نے حضرت ابو ذر غفاری نے بلال نو آواز دیتی فرما دینے بلال یار آجا ذرا میرے رخسار تے چہرے تے اپنے پیر رکھ دیں آج میری آکڑ ٹوٹ جاوے میری آکڑ توڑ دیں آجا میرے چہرے تے پیر رکھ نوجوانو حضرت بلال حبشی دوڑ کے قریب گئے ابو ذر غفاری نو بازووں تو پکڑ کے چکے سینے نال لایا اس رخسار سے بوسا دیتا تے بوسا دے کے فرمان لگے اے چہرہ میں زمین تے کی میں رولن دے وہاں جڑا چہرہ میرے نبی نو بڑا ہی پیارا اے چہرہ میں رولن دینا زمین ہوتے جڑا میرے ماہی نو پیارا لگ دا ہے پڑھا بھائی یہ شیر کیونکہ دوسرا انتے سبحان اللہ کہنے نہیں شیر تے تُسی وال سبحان اللہ کر دیو سنی ماں دا پتر بولے سبحان اللہ جنہوں ناز ہے نا میں نے حضور نے اپنا غلام بنایا او بولے سبحان اللہ گرامی قدرات بلال حبشی کہندے ہون گئے زمانہ مولیا تیرے اصولاں یا رسول اللہ زمانہ یا رسول اللہ زمانہ مولیا تیرے اصولا یا میں پہ پڑھنا زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ اے کئی کسے سونے نوے کے کہتے ہیں او فلانا بڑا دل مونا ہے دل مو لیندہ ہے یعنی دل جت لیندہ ہے یہ لفظ مونا پنجابی دا عام لفظ ہے زمانہ مو لیا تیرے اصولان بڑی ہے رالے بڑی ہے جے نہیں تے میں تانوں اصول مصطفیٰ تے ایک گل سنا دے ماں سنیے بات نبی کریم علیہ السلام دے ایک صحابی جڑے ہر ویلے نبی کریم علیہ السلام دا نا وزن اٹھا کے رکھ دے سن وزن چکنا نام سی حضرت عقبہ رضی اللہ تعالیٰ ایک دن نبی کریم دے نال سفر تے جا رہے اونٹ سی ایک جدو مدینے تو ٹورے تھے میرے نبی آپ سواری تے بہ گئے غلام واگم پھڑ کے ٹوریا تھوڑا جدو سفر کیتا نا تے نبی پاک سواری تو اتر گئے تے اپنے غلام نو فرما دینے ہون سواری تے تو بیٹھ تے واگم میں پھڑنا وہ غلام نے عرض کی تھی یا رسول اللہ میں غلام تسی رسولان دے امام تے میرا تے بند ہے کہ میں واگ پھڑ کے نہ ٹورا تے تسی کیوں کونین دے بالی نے فرمایا آئی تے امت نو دسنا چاہنا کوئی آقا نہیں کوئی غلام نہیں فرمایا تو بھی تے انسان ہے نا تھک جائے گا چل سواری تے بیٹھ واگا میں پھڑنا نوجوانہ پھر کائنات دی نگاہوں نے منظر ویکھے آؤ کہ غلام سواری تے بیٹھا ہے نبیاں دا امام واگا پھڑ کے نال پیٹو ردائے ویکھن والے بھی کہندے ہونگے زمانہ مولیا تیرے اصولا یا اچھا بول کے سارے پڑھو زمانہ مولیا تیرے اصولا یا رسول اللہ اے زمانہ مولیا
تیرے اصولاں یا رسول اللہ زمانہ لیا تیرے اصولاں یا رسول اللہ گواہی تیری دیتی سب رسولاں یا رسول اللہ گواہی تیری دیتی سب رسولاں یا اج ساڈا کی حال ہے ذرا اپنے اپنے ان گریبان چ جاتی پائیے او امیر عورت گئی نا کپڑے دی دکان تے دکاندار نو جا کے کہن لگی بازار اگو کی سیالکوٹ دا یا سمڑیال دا کوئی بازار کہہ لو تے دکاندار نو کہن لگی میرے پتر دی شادی ہے چنگے چنگے سوٹ وکھا جو تو چنگے چنگے مہنگے سوٹ خرید لے نا برینڈڈ کہنے لگی ایک ذرا سستا جا بھی دکھا دکاندار پرانا واقف سے انہیں آکھیا چدرین تیرے پتر دی شادی ہے تے مہنگے سوٹ خرید رہی ہیں برینڈڈ تے سستا کیوں کہنے لگی وہ ساڑھے گھر نوکر ہے نا انہوں بھی تے سوٹ دینا نا پتر دی میرے دی شادی ہے تے انہوں ذرا سستا جا دے دے اپنے واسطے برینڈڈ تے غلام دے واسطے سستا جا غلام دے نوکر واسطے سستا سوٹ 14 نے خریدیا چلی گئی تھوڑی دیر دے بعد اوہ نوکر بھی آیا تے آکے دکاندار نو کہن لگا آج میں نو کوئی نا مہنگا جا سوٹ وکھا انہیں آکھا تو ماڑا بندہ ہے مہنگا سوٹ کیوں خریدنا ہے انہیں آکھا مالکن دے پتر دی شادی ہے نا تے انہوں نے توفے جو سوٹ بھی تے دینا ہے تے وہ مہنگے پاندے نے نا تے میں مالکن مہنگا خرید کے دیواں کیونکہ مہنگے پاندے نا برینڈڈ پاندے نے اسے دکان تو مالکن غلام لے سستا پہ خرید دیئے تے اسے دکان تو نوکر اپنی مالکن واسطے مہنگا خرید رہے میں نے سچی 10 امیر کون ہے 10 امیر کون ہے اندروں امیر کون ہے پھر وہ غریب اصل چا امیر ہے نا وہ جڑا دل دا امیر ہے اس سبق نے سکھائے مدینے دے والی تاجدار کونین صلی اللہ علیہ وسلم نے مولا علی گئے بازار اپنے غلام دے نال کپڑا خریدن میری گل نو صرف لذت والا ہے کہ نہ سنیا جے اپنے دل چ جگہ دے کے جایا جے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ نے 2 سوٹ خریدے ایک مہنگا ایک سستا جب دو میں سوٹ لے کے گھر آئے تھے مہنگا غلام نو دیتا سستا آپ رکھیا غلام نے ہاتھ جوڑ کے مولا علی نو عرض کی تھی کملی والے دیا غلامات سونے دیا تاجدارا سونے محبوب دیا لڑ لیا میں غلام ہاں میں سستے پاندہ آدھی ہاں میں سستا دیو آپ مہنگا لو تسی مالک ہو آپ نے فرمایا حضور کو لو سنے آئے کہ کریم آقا علیہ السلام دی تعلیم ہے وے کہ دوسرے نو او دے جڑا تیرے دل نو سونا لگ دے فرمایا میرے دل نو مہنگا سونا لگ دے تے تینو اوہی دینا جڑا منو سونا لگ دے اسی کی کرنے ہیں اسی مہنگی چیز اپنے واسطے تے سستی نوکر واسطے جڑا کپڑا پان جوگا نہیں نہ رہندا جڑا بالکل دھو کے تے پتلا ہو گئے باریک ہو گئے اسی اگلے موسم چے گھر والے نو کہنے ہیں اے منگن والے نو دے دیا میں نو ایمانداری نہ دس رب دی راہ وچ ماڑا تے اپنے لی چنگا انصاف کر رہے ہیں رب تے تینو فرما سے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون
اللہ فرماندا تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکدا جب تک میری راہ چ او چیز نہ دیویں جڑی تینوں چنگی لگدی ہے تے چنگی تے تو اپنے واسطے رکھی ہے، رب دی راہ تے نہیں دیتی، رب دی راہ تے او دیڑیا جڑی کمزور تے ماڑی ہے تے تینوں سبق کملی والے دیتا سی نوجوانوں جنہاں نے تربیت لئی سی نا پھر مصطفیٰ کو لو پڑھا بھائی اچھا بولو سبحان اللہ کون ہے دیوالی کو جدو تعلیم لئی نا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے جدو ایران فتح کیتا تے ایران فتح کر کے جدو پیغام مدینے پہنچیا نا کہ ایران فتح ہو گیا، دنیا دی سپر پاور ایران سی اس ویلے جویں اج امریکہ ہے ظاہری طور تے اس ویلے ایران سپر پاور سی تے مدینے دے فقیراں نے سپر پاور نو ہرا دیتا تے جدو ایران فتح ہویا نا تے ایران دی چابیاں خزانے دیاں دینیاں سن حضرت عمر فاروق نو تے پیغام بھیجیا مدینے کہ آؤ ذرا ایران تے نالے آ کے تے نواں علاقہ فتح ہویا تے نالے ویکھ جاؤ تے نالے چابیاں لے جاؤ فلسطین دیاں عراق جڑے ویلے فتح ہویا حضرت عمر فاروق نے مدینے ٹورے تے ایک غلام نال لے کے ٹورے صحابہ نے پیغام بھیجا ذرا لشکر لے کے آیا جے اے ٹھاٹھ باٹھ بڑی پسند کر دینا ٹھاٹھ باٹھ نہ لایا جے پرواہ عمر فاروق سادہ جا لباس جگہ جگہ کپڑے لگے ہوئے نے جگہ جگہ پیواند لگی نے او کپڑے تے نال ایک غلام نو بٹھایا تے جدو آیا نا فلسطین دا علاقہ قریب یا ایران دا علاقہ قریب دو طرح دی روایت ہے ایران دے متعلق بھی تے فلسطین دے متعلق جدو قریب آیا نا تے حضرت عمر فاروق نے اپنے غلام نو آکھیا سی کدے تو سواری تے بیٹھی جدو تو تھک جاویں میں بیٹھ جاواں جدو میں تھک جاواں تو اس طرح کر کے پر جدو علاقہ قریب آیا نا او جڑا مفتوح علاقہ سی جڑا فتح کیتا سی تے غلام دے سواری تے بیٹھن دی واری آ گئی آپ نے فرمایا چل بیٹھ تے میں واگاں پکڑا انہیں عرض کیتی نواں نواں علاقہ فتح کیتا ہے تو اڈے نا دیاں دمانے چ دھما نے تے حضور میں سواری تے تساں واگاں پڑیاں تے گل تے خراب ہو جانی ہے انہاں آکھنا اے چنگا بھائی علاقہ فتح کرن آئے نے غلام سواری تے آپ پیدل حضرت عمر فاروق نے فرمایا چپ کر کے بیجا واری تیری ہے غلام بولیا نا انہیں جا کے سواری تے بیٹھ گیا واگاں پکڑیاں تے ٹور پہ حضور دے صحابہ قریب آئے تے انہیں عرض کیتی حضور پہلی وار علاقے چاہیو علاقہ فتح کیتے تے انج کرو ذرا کپڑے نویں پہن لو سن حضرت عمر فاروق دا جواب آپ نے فرمایا جنہ دی عزت کپڑیاں نہ لینا او کپڑے پان ساڑی عزت دین نہ لے او ساڑے کل ہے جنہ دی کپڑے نال عزت ہے وہ کپڑے پان ساڑی عزت محمد دین نالے فرمایا وہ ساڑے بچ موجود ہے نوجوانوں جڑ ویلے ہونا عیسائیاں دے قریب آئے عیسائیاں دے پادری نے حضرت عمر فاروق واسطے ایک سونے دا ہار بنایا ہے جڑ ویلے عمر فاروق اس شہر دے چ داخلے ہون لگے پادری سونے دا ہار ڈالن لگے حضرت عمر نے فرمایا میں ہار نہیں ڈالنا عرض کیتی لج پالا بجا کی آپ نے فرمایا میں دنیا دے سونے دے ہار کی کرنے نے میرے لی محمدی غلامی دا پٹائی بڑا میرے لیے محمد دی غلامی دا پٹائی کافی ہے پتہ چلے او جڑے مصطفیٰ دے قدمہ چ بہ کے عظمت دے تاجدار بنے نوجوانوں انہوں نے معاشرے چ برابری پیش فرمائی او جڑا سبق مصطفیٰ تو پڑھیا سی عدل تے انصاف دا عدل تے انصاف معاشرے دی ریڑھ دی ہڈی ہے یہ سارے اصول کون ہیں دیوالی صلی اللہ علیہ وسلم نے معاشرے نو بنا کے دیتے آج بھی اگر اسی چاہنے کہ ساڑے معاشرے دے اندر عدل تے انصاف پیدا ہو جائے تے انج نہ کریے اسا ملک دا ٹھیکہ نہیں لیا اپنی ذات تو شروع کر سکنے ہیں نا اپنے ویڑے تے اپنے سہن تو شروع کر سکنے ہیں نا یہ تو چاہنا ہے کہ تیری بیٹی جدو جوان ہو کے تے او دی شادی ہوئے تے او سسرال جاوے تے میری بیٹی نو کوئی تنگ نہ کرے پھر انج کر آج جڑی تیرے گھر چ کسے دی بیٹی بہو بن کے آئی ہے نا تو بھی انہوں تنگ نہ کر اگر تو چاہنا نا تینوں نقلی دوائی نہ ملے
پھر دودھ چ پانی تو بھی نہ پا کے بیچ. اپنی ذات تو شروع کریے نا. وہ جڑا سبق کملی والے نے پڑھایا سی اپنے بیڑے تو شروع کریے. تو بھی کسی نو تنگ نہ کر تاکہ تینوں کوئی تنگ نہ کرے. تو بھی کسی نو دھوکہ نہ دے تاکہ تینوں بھی کوئی دھوکہ نہ دے. یقین کر دیا جی پلٹ کے اوہی واپس آندا ہے. صوفیاء فرما دے کہ آ دنیا کنویں دی آواز دی طرح ہے. کنویں دے وچ چہرہ رکھ کے تے آواز دے نا تو آواز لوٹ کے واپس آندی ہے. صوفیاء فرما دے دنیا بھی کنویں دی آواز دی طرح ہے. جو دیوے گا وہی لوٹ کے واپس آوے گا. جو تو دھوکہ دیوے گا دھوکہ واپس آوے گا. جھوٹ بولے گا جھوٹ واپس آوے گا. اور اگر تو عدل تے انصاف کرے گا تے عدل تے انصاف ہی تیرے تک پہنچے گا. اگر تو کسی نہ نیکی کرے گا پلٹ کے تیرے تک نیکی ہی واپس آوے گی. اگر تو کسی نہ غرور تے تکبر کرے گا پھر تیرے نال بھی غرور تے تکبر کیتا جاوے گا. لہذا اگر معاشرے نو درست کرنا ہے تے اپنی ذات تو شروع کرو. اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا اللہ سان حضور دی تعلیمات عمل دی توفیق عطا فرمائے.